پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ گزرے 78 سالوں سے زیادہ عرصے دی کشمیری عوام سن بھارتی حکمرانی دے اندر مسلسل جبر اور مشکلات برداشت کیتی ہیں۔ کشمیری دی آزادی دی آواز کو بھارتی فوجی دی طرف تے ظلم اور بربریت کی نہ اس تے پہلا دبایا گیا اور نہ آئندہ دبایا جا سی۔ گزرے 35 سالوں وچ مقبوضہ جموں کشمیر دے اندر 96,000 سے زیادہ کشمیری بھارتی گولیاں دا نشانہ بنے ہیں۔ بھارت کو یہ گل سمجھ لینی چاہیے کہ کوئی بھی فوجی طاقت عوام دی انصاف دی تحریک کو دبانے وچ کسی بھی صورت وچ کامیاب نہیں رہی۔ تاریخ بھارت کو ایک ظالم دے طور دے اتے یاد رکھ سی جس دے نشانات معصوم کشمیریاں دے خلاف اس دی کاروائیاں ہیں۔ طاقت تے بلبوتے تے اتے کشمیریاں دے جذبہ آزادی کو دبانے دی بھارتی حکومت دی کوششاں بالآخر ناکام ہو گئے رہ سن۔ ظالم بھارت کے خلاف کشمیریاں دی جدوجہد مقبوضہ جموں کشمیر دی تاریخ وچ ایک قابل فخر اور عظیم بات دے طور دے اتے یاد کیتی جا رہی ہے۔ ظالم بھارت کشمیری عوام دے غیر متزلزل عزم کو توڑنے میں ناکام نظر آ رہا ہے۔ انہاں دی مزاحمت انشاءاللہ ضرور غالب آسی۔ کشمیری عوام دا جذبہ ناقابل تسخیر ہے اور انہاں دی حق خود ارادیت دی جدوجہد بھارتی جبر دے اتے ضرور غالب آسی۔ کشمیر دی حقیقت کو بدلنے دی بھارت دی بدنیتی دے اتے مبنی کوششاں کشمیری عوام دے سامنے دم توڑ رہی ہیں۔ کشمیریاں دی مزاحمت دی کہانی آنے والی نسلوں کو ظلم دے خلاف کھڑے ہونے اور اپنے حقوق کے واسطے لڑنے دی ترغیب دین دی ہے۔ لہذا مقبوضہ جموں کشمیر کے حوالے تھیں عالمی برادری کو اپنا کردار ادا کرنا چاہیے۔